سدا ماں تے پیو نے جے او نال رہنے، ایہہ سدا ماں تے پیو نے جے او نال رہنے، تے سدا رل نئیں بیٹھنا ایہہ ہانیاں نے یارو۔ چار دیہاڑے دی اے کھیڈ دنیا ہو، تے آخر وچھڑ جانا دل دے جانیاں نے۔ او یارو، چار دیہاڑے دی اے کھیڈ دنیا ہو، تے آخر وچھڑ جانا دل دے او جانیاں نے۔ الرحمن الرحیم۔ میں تہاڈا میزبان شبیر احمد، پنجابی سخن چینل تے تہانوں ویلکم کہنا۔ تہاڈا شکریہ جنہاں نے ساڈی ویڈیو ویکھن واسطے ٹائم کڈھیا۔ تے اج ایہہ بھائی عرفان آئے نیں ساڈے کولے، مطلب اے ایہناں دا وی یوٹیوب چینل اے، محمد عرفان قادری دے ناں توں یوٹیوب تے سرچ کرو دے تے بہت اچھا کلام پڑھدے نیں۔ تے اسیں کہیا کہ چلو ساڈے چینل واسطے وی کوئی ریکارڈنگ کراؤ۔ تے امید کرنے آں تہانوں وی پسند آوے دا۔ تے ایہناں نوں وی سپورٹ کرو تے سانوں وی سپورٹ کرو۔ بہت شکریہ، اللہ تعالیٰ خوش رکھے، جزا دے جے اللہ دی ذات پاک۔ لو سنو بھائی عرفان کولوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلاں تمام دیکھنے والے دوستاں، بزرگاں نوں السلام علیکم۔ میں بڑی مشکور ممنون ہاں محترم جناب انکل شبیر صاحب اور ایہناں دا یوٹیوب چینل پنجابی سخن۔ پنجابی سخن، پنجابی سخن۔ کوشش کرو کہ ایہناں دا ایہہ چینل سبسکرائب وی کرو، فالو وی کرو، لائک کمنٹس وی کرو۔ اللہ پاک تہانوں سب نوں اجر دے۔ تے بہت مشکور ہاں جنہاں نے بڑی محبت نال نوازیا اے تے ایہناں دی محبت چ عارفانہ کلام پیش کر رہیا۔ تیری ونڈ توں مالکا جاں صدقے، تیری ونڈ توں مالکا جاں صدقے، تے کرم کرنے پیا سچیاں، ایہہ کوڑیاں تے اک کالیاں رج کے کالیاں نے، تے کدھرے کرم پیا کرنے گوریاں تے اک کالیاں رج کے کالیاں نے، تے کدھرے کرم پیا کرنے گوریاں تے۔ تے اک رات دے بچے ای کھان ٹکڑے، تے کوئی ہوش نہیں حلوہ پوڑیاں تے۔ ڈنگ زندگی دے حافظ لنگھ جانے، کسے دے محل تے کسے دے روڑیاں تے۔ او ڈنگ زندگی دے حافظ لنگھ جانے ہو، کسے دے محل تے کسے دے روڑیاں تے۔ تے سدا نہیں گلاباں تے حسن رہنا، تے سدا جھلنا نہیں سبز او ٹاہنیاں نے، سدا نہیں ایہہ زمین دی تپش رہنی، تے سدا وگنا نہیں ٹھنڈیاں پانیاں نے۔ ایہہ سدا نہیں ایہہ زمین دی تپش رہنی، تے سدا وگنا نہیں ٹھنڈیاں او پانیاں نے۔ تے سدا ماں تے پیو نے جے او نال رہنے، ایہہ سدا ماں تے پیو نئیں جے او نال رہنے، تے سدا رل نئیں بیٹھنا ایہہ ہانیاں نے۔ یارو، چار دیہاڑے دی اے کھیڈ دنیا ہو، تے آخر وچھڑ جانا دل دے جانیاں نے۔ او یارو، چار دیہاڑے دی اے کھیڈ دنیا ہو، تے آخر وچھڑ جانا دل دے او جانیاں نے۔